اللہ نے رضا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا أن اشكر لي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ۔ میں قرآن پاک دے مختلف مقامات 4 آیتیں پڑھیاں، ان 4 آیات ہے اللہ نے اپنے ذکر دے فوراً بعد ماں باپ دا ذکر فرمایا اور فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور چوتھی آیت ہے جو فرمایا انشکر لی والی والدین، فرمایا میرا بھی شکر ادا کر تے ماں پیوں دا بھی شکر ادا کر، یعنی اپنی عبادت تے اپنے شکر دے فوراً بعد رب نے ماں تے باپ دا ذکر کیتا۔ میری تقریر تے اج سبحان اللہ انہیں کہنی ہے جڑا گھر وچ امی نو امی تے ابو نو ابو جی کہہ کے بلانا ہے، اے جی کہنے والے واسطے کہ اللہ نے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ قرآن مجید دی آیت ہے اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيل، فرمایا اسی ایسا برہن جو جتھے بھی ہیں بس گل میری سن کے جان، فرمایا کہ میں بنی اسرائیل کو وعدہ لیا لا تعبدون الا اللہ، اللہ تو علاوہ کسی دی عبادت نہ کریو، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ کل میں جمعۃ المبارک دے خطبے ایک واقعہ سنایا بنی اسرائیل دا، حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرماتے نے کہ دنیا دے اندر جتنے عجیب کام ہوئے نا وہ سارے بنی اسرائیل چ یہودیاں وچ ہوئے۔ آپ فرماتے ہیں کہ انہاں دے ان عجیب واقعات نو بیان کر کے عبرت حاصل کرنا یہ بہت ضروری ہے، یعنی کہ آسمان تو پکے پکائے کھانے اترے، منو سلوہ اتریا تے بنی اسرائیل واسطے، بدلہ نے انہاں تے وَذَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ، بدلہ نے سائے کیتے تے بنی اسرائیل تے انہاں دا بچہ پیدا ہوں دے تے کپڑے پہن کے پیدا ہوں دے، جو جو بچہ وڈا ہوں دا جاندہ نال کپڑے بھی وڈے ہوں دے جاندے، نہ انہاں نے مکان بناما دی ضرورت کیونکہ بدل سایہ کر دیتے، جدو چاندے نے بارش نازل ہو جاتی ہے، پانی منگیا کہ اللہ نے فرمایا کہ موسیٰ کلیم علیہ السلام پتھر دے اتے اسا مارو، انہاں آکھا جی سانو 12 قبیلے نے 12 چشمے چاہیے نے تاکہ اسی پانی دی وجہ تو لڑیے نا، ایک بار ڈنڈا مارے تے 12 چشمے جاری ہو گئے، یعنی کہ سارے عجیب کام بنی اسرائیل دی قوم واسطے اللہ نے فرما دیتے۔ ہن ایتھے اللہ نے فرمایا کہ اسا بنی اسرائیل کو وعدہ لیا عبادت میری کرے آجے اور ماں باپ نہ حسن سلوک کرو، آؤ نوجوانوں سکھ نہیں آبالیو۔ اللہ دے نبی موسیٰ کلیم نے ایک دن عرض کی تھی یا اللہ ہر نبی دا جنت جو کوئی نہ کوئی ساتھی ہوئے گا، میرا جڑا جنتی ساتھی ہو میں نے دنیا دی بکھا دے۔ کونین دے والی نے فرمایا جنہیں محمد دا جنتی ساتھی وکھنا ہوئے، فرمایا میرے عثمان غنی دی زیارت کر لوے۔ تسی نہیں بولے سبحان اللہ، ماشاءاللہ ساجی قبلہ تشریف لے کے آئے، میں خوش آمدید کہنا۔ سیدزادے آل رسول آجاوان تے ماشاءاللہ بہاراں اور ہو جاندیاں نے، روحانیت محفظی اور ہو جاندی ہے فوراً۔ اللہ کریم آپ داؤنا قبول فرمائے تے انہاں دے صدقے اللہ ساڑی بھی حاضری قبول فرمائے۔ نوجوانوں، اللہ دے نبی موسیٰ کلیم نے عرض کی تھی میرا جنتی ساتھی وکھاؤ، حضور دا جنتی ساتھی عثمان غنی۔ انسان دا کڈا خوش بختی ہوندی ہے جدہ گوانڈ چنگا ہوئے تے جدہ گوانڈ ہی کملی والا ہوئے۔ اور بغداد دے وچ ایک کوٹھی دا مول پہ لگے تے کوٹھی پہ وکے پوچھا کنے دی، آکھیا 1 لکھ دینار دی، آکھیا ایک کیوں، آکھیا ایدہ گوانڈ یہودی ہے تے دوسرے محلے کا ککھاں دی کلی پہ وکے تے او دا پوچھا ملکی ہے، آکھیا 2 لکھ دینار، آکھیا کوٹھی لکھ دی کلی 2 لکھ دی، آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے کلی دا گوانڈ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ،
کمانڈ چنگا ہے کمانڈ چنگا ہوئے مکان خریدنا ہوئے لوگ کہنے پہلے پتہ کرو گمانڈ کیڑا ہے کدھر زندگی عذاب نہ بن جائے اچھا گمانڈ ہوئے او کڈا خوش بخت عثمان غنی ہو جدہ گمانڈ جنت کملی والا ہوئے گا میرے نبی نے فرمایا میرا جنتی ساتھی میرا عثمان غنی تھی ساتھی دکھاؤ اللہ نے فرمایا کہ او فلاں گاؤں دے اندر ایک بازار ہے اس بازار کی ایک کسائی دی دکان ہے او گوشت بنان والا کسائی تھوڑا جنت دا ساتھی ہوئے گا اللہ دے نبی نو خیال آیا تے نبی ہو جڑا وکان عند اللہ وجیہا نبی تے بڑے عظمتاں والے پر او دی واری آئی تے رب نے فرمایا وکان عند اللہ وجیہا اللہ فرمایا او نبی ہے جڑا اللہ دی بارگاہ چ بڑا وجاہت والا نبی ہے بڑی عزت والا نبی ہے او نبی جدے بارے رب قرآن چ فرمائے وکلم اللہ موسیٰ تکلیما فرمایا جدنا رب نے ڈائریکٹ گلاں کیتیاں حالاں ڈائریکٹ رب کسے نال گل نہیں کردا اللہ نے فرمایا جے میں گل کسے نال کرنی ہووے تے تین طریقے نے فرمایا ما کان لبشر ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا تین طریقے اللہ نے قرآن چ بیان کیتے کہ میں تین طریقے نال کسی نہ گل کرنا پہلا فرمایا وحی دے ذریعے یعنی جبریل یا کوئی بھی وحی دوسرا طریقہ کیے فرمایا میں پردے دے پیچھے کلام کرنا کسی نال الا وحیا او من وراء حجاب یعنی حجاب چ رہ کے پردے چ رہ کے اور تیسرا فرمایا او یرسل رسولا فرمایا کوئی رسول بھیج کے پیغمبر بھیج کے فرشتہ بھیج کے تے اللہ کسی نہ اپنا گل کر دے پر واہ موسیٰ کلیم تیری عظمت صدقے جاواں وکلم اللہ موسیٰ تکلیما او جڑا رب نہ ڈائریکٹ گلاں کرے ڈائریکٹ گلاں کرے اتنا عظمت والا نبی تے جنت ساتھی کون کسائی اللہ دے نبی نو خیال آیا میں ایڈا عظمت والا نبی میرا گمانڈ کوئی نبی نہیں کوئی ولی نہیں کسائی آپ نو خیال آیا ہووے نا تے ویکھ کے نا او کسائی ذات دا کسائی تے عمل کیڑے کر دے کہ رب نے نبی دا جنت چ ساتھ دیتا ہے علامہ صفوری رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ حضرت موسیٰ پوچھان دے جب اس گاؤں دے بازار تے اس دکان تے گئے نا تے خیال آیا چھپ کے بیکھا عمل کی کر دے کیڑی نیکی کر دے آپ نے دیکھیا کہ وہ جڑا بغیر ہڈیاں دے گوشت دے جنہوں آج تسی بون لیس کہندے ہو کہ بون لیس جڑا ہڈی تو بغیر گوشت ہوئے وہ زیادہ مہنگا وک دے او جڑا بغیر ہڈی دے گوشت دے انہوں رکھ دا جاندہ ہے تے جڑا ہڈیاں والا گوشت دے انہوں بیچ دا جاندہ ہے اللہ دے نبی نو خیال آیا ایک ہوئی دا عمل چنگا تے نہیں کہ ہڈی والا گوشت بیچ دے بغیر ہڈی والا رکھ لیندہ ہے اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام فرماد نے سارا دن ویکھدا رہیا کوئی عمل نظری نہیں آیا شام نو کسائی دکان بند کرن لگا نا تے اللہ دے نبی نو خیال آیا میں دے گھر نہ جاواں اے دے گھر چ عمل ویکھاں ہورے گھر چ کوئی نیکی کردا ہوئے رات مصلی تے گزاردا ہوئے کو تہجد گزار ہوئے نمازی ہوئے میں دیکھا گھر چ کی کر دے او دکان بند کر رہا تے آپ نے فرمایا کہ میں مسافر ہاں میں تیرے گھر آج مہمان بن کے رہنا چاہنا انہیں رب دے نبی دا چہرہ ویکھیا نا جدوں یاد رکھیو نبی وچ عیب نہیں ہوندا تے جدے چ عیب ہوئے او نبی نہیں ہوندا نبی وچ عیب نہیں ہوندا تے جدے وچ کون صاحب عیب ہوئے او نبی نہیں ہوندا مرزیاں نے انہوں نبی بنا کے لے آندا او جڑا اکھو ہی کانا سی رنگ دا ہی کالا کوجا مونا متھا تے جن پاڑوں لتھا تے ریشاں کردہ میرے نبی دیاں یاد رکھو نبی چ عیب نہیں ہوندا جدے عیب ہوئے او نبی نہیں ہوندا اللہ دے نبی موسیٰ کلیم بڑے سونے نبی سن حسن اللہ نے بڑا عطا کیتا سی انہیں جدو حضرت موسیٰ کلیم دا چہرہ ویکھیا تے انہیں آکھا ایڈا سونا پرونا میرے گھر آجے منوں کی چاہی دے حضور آؤ نا وہ لے کے گھر گیا انہیں جدو گھر گیا تے کسائی نے وہ جڑا سارا دن گوشت جمع کردہ رہا نا وہ جا کے اپنی بیوی نو نہیں دیتا انہوں آپ دھونا شروع کر دیتا نال آٹا گن دے تے نال سالن پہ پکا دے اللہ دے نبی فرماتے نے میں ویکھدا رہیا نہ اے بیوی نو ملے ہے نہ بچیاں نو ملے ہے دیوار دے نال ایک جھولا ایک پھیلا پہ لٹک دے انہوں اتاریا تے او دے چو ایک مائی نکلی وڈیری جی مائی جھولے چ رکھ کے گیا سی انہوں نکال کے تے لٹایا مائی دا وجود کہندے نے اس طرح نرم ہو چکے جی میں چڑیا ہو دی ہے یعنی کہ اتنی ضعیف تے بزرگ مائی ہو گئی اتنی نحیف تے کمزور ہو گئی
انہیں اس مائی نو چار پائی تے لٹا کے اس سالن بنایا آپ روٹی پکائی اور روٹی پکا کے اس سالن دے وچ جڑا گوشت والا سالن بنایا او دے شور وچ بھگو کے نرم کیتی پیالہ بھر کے مائی دے قریب آیا روٹی پہلے ہی نرم ہے پر مائی اتنی کمزور ہے کہ وہ بھی نہیں کھا سکتی انہیں روٹی پہلے اپنے منہ چ ڈالی انہوں نرم کیتا نرم کر کے تے مائی دے منہ چ ڈال دے اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے میں او دا عمل ویکھدا رہیا اچانک تھوڑی دیر دے بعد مائی دے لب ہلے تے مائی دے لبا چو آواز آئی بیٹا پانی پھلا آپ فرما دے نے او نوجوان کسائی پانی لین گیا تے میں ویکھیا مائی دے لب پہ ہل دے نے اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے نے میں اٹھ کے مائی دے قریب چلا گیا اللہ دے نبی موسیٰ فرما دے نے میں ویکھیا مائی نے عرض کی تھی یا اللہ میں اپنے پتر تے بڑی راضی عرض کی تھی یا اللہ ساری زندگی میرا پتر میری خدمتہ کرتا رہے آئی عرض کر دیا نیلی چھت دیا مالکہ میں دعا دینی آئی میرے پتر نو قیامت نو جنت موسیٰ دا ساتھی بناو دیوی اللہ دے نبی موسیٰ نے فرمایا مائی جی نہیں اللہ دے نبی موسیٰ کلیم اللہ نے میں نو بھیجی ہے تو آڑیاں دعاواں قبول ہو گئیاں نے تو آڑا پتر قیامت نو جنت میرا ساتھی بنے گا مائی نے نگاہ اٹھی رب دے نبی دا چہرہ دیکھے آؤ مائی نے موسیٰ دا کلمہ پڑھیا تو دی روح پرواز کر گئی ادھر مائی فوت ہو گئی ادھر پتر پانی لگے آ گیا انہیں ماں دے لبا دے نال پیالہ لگایا پر ماں فوت ہو گئی وہ اپنی ماں دے سینے دے لیٹ کے رون لگے پہ آؤ بڑی دیر رون دو بعد اٹھ کے کہن لگا انہ والے آؤ تو کدھرے رب دا نبی موسیٰ آتے نہیں فرمایا تینوں کیویں پتہ چلے آؤ کہن لگا بچپن جو بے خدا یارے آؤ میری ماں دعا ماں کر دی سی اللہ مینوں اس ویلے تک موت نہ دیویں جب تک میں رب دے نبی موسیٰ دا چہرہ نہ ویکھ لواں اج میری ماں تینوں ویکھ کے مر گئی لگدا تو موسیٰ نبی ہے اللہ دے نبی پھڑ کے انہوں سینے نہ لایا فرمایا میں رب دا نبی موسیٰ کلیم اللہ دا پیغام لے کے آیا تو جنت میرا ساتھی ہوئے گا فرمایا سمیت تیرے عمل ویکھنے آیا تھا اور سارا دن تے رات ویکھ کے پتہ چلے اور تے عمل کوئی نہیں اے ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں کھچ کھچ جنت چلی جاندیاں نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ماشاءاللہ جی آل رسول نسل رسول خون بطول پیر طریقت رابر شریعت حضرت صاحب زدہ پیر سید طارق حسین شاہ صاحب شیرازی زیب و زینت آستان علیہ جوڑی تشریف لکے آئی میں آپ نے خوش آمدید کرنا سید ایک نہیں مان ہوتا تھے دو دو نے ماشاءاللہ ایتھے تو دو دو ہو گئے ماشاءاللہ اچھا یہ بھی سید نے یہ بھی سید نے یہ دا مطلب پھر تے آج سیدہ دی بہار آئی ہے ماشاءاللہ جی شکر الحمدللہ خوش بخت ہو کہ توڑے گاؤں کے اندر اتنے سادات کرام تشریف لکے آئے نے نبی پاک دا خون ایک صحابی نے حضور دا خون پی لیا حضرت مالک بن سنان انہوں دا نام ہے انہوں حضور دا خون پی لیا حضرت عبداللہ بن زبیر حضور دے صحابی نے حضور دے پھپھو دے بیٹے نے انہوں بھی ایک دن حضور دا خون پی لیا وہ جس دن شہید ہوئی انہوں دے منہ وچوں اس دن بھی مشک دی خوشبو آندی سی کہ حضور نے فرمایا جنہیں جنتی ویکھنا ہوئے مالک بن سنان نو ویکھ لے کیوں ایدیاں رگاں چ محمد دا خون ٹر گیا ہے ایدے تے دوزخ حرام ہو گئی ہے وہ جدے وچ خون ٹر جے وہ جنتی ہے تے جڑے ہون ہی خون اعلی حضرت فرماتے ہیں خون خیر الرسل سے ہے جن کا خمیر ان کی بے لوستینت پہ لاکھوں سلام یہ ہے نہیں خون رسول جنہ دے وجود دی تربیت تے جنہ دے وجود دی اللہ رب العزت نے پرورشی خون مصطفیٰ نال کیتی ہوئے تو اچھی خوشبخت تک ہے سانو اسادات کرام دی زیارت نصیب ہوئی نوجوانوں ایک پیغام میں اے دیتا ہے کہ انہیں اکھیا جی اے ماں دیئے دعاواں نے موسیٰ کلیم نے فرمایا ماں دیئے دعاواں نے جڑیاں تینوں کھچ کھچ جنت چلے جا دیا نے تے رب دے نبی دا ساتھی بنے گا گرامی قدر حضرات ایک نوجوان اپنے کندھیاں تے کمائی وڈیری بٹھا کے کعبے دا طواف کرا رہا اس نوجوانوں کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہی
یہ حضور علیہ السلام دے صحابی حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم اور قرآن مجید دے پہلے مفسر ترجمان القرآن حضرت عبداللہ بن عباس نے انہوں خیال آیا کہ میں انہوں کو مسئلہ نہ پوچھ لواں، اتنے عظیم صحابی رسول نے انہیں عرض کی تھی لجپال آ جڑی کندھیاں تے مائی بیٹھی اے میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے، آج میں گھر گیا تو میری ماں نے فرمایا کہ بیٹا میرا دل کر دے میں کعبے دا طواف کر کے آواں، تو میں اپنی ماں نو کندھیاں تے بٹھا کے عرب دے انہاں گرم پتھراں تے 6 میل چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے اگر گوشت دا ٹکڑا رکھیا جاوے تو وہ بھی کباب بن جائے، اتنے گرم پتھراں تے چل کے ماں نو کندھیاں تے اٹھا کے آیا، تو اپنی ماں نو طواف کعبہ کروا رہے ہیں، تو کیا میں اپنی ماں دا اج حق ادا نہیں کر دیتا، اج میں اپنی ماں دے حقوق سارے ادا نہیں کر دیتے، میں اپنی ماں تے احسان نہیں کر دیتا؟ آپ نے ارشاد فرمایا بیٹا کیا تو ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں، تو حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے فرمایا بیٹا سن، فرمایا کہ جنم دے لگیاں جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سننا، انہاں جھٹکیاں جو اجے ایک جھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہویا، فرمایا تیری ماں نے بچپن جڑا تینوں دودھ پلایا سی نا، اس دودھ پلاون دی ایک چسکی تے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا، تو ماں دے حق تے ادا ہی کوئی نہیں کر سکدا، باپ دے حق تے ادا کر ہی کوئی نہیں سکدا، پھر انہاں تے احسان کون کرے؟ اصل معاملہ ایوے کہ اللہ نے قرآن مجید وچ فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، اللہ فرماندا احسان دا بدلہ صرف احسان ہے، عربی دے اندر کہندے نے کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے، یعنی کوئی کسی تے احسان کرے ہووے بندہ نسلی تے اپنی اولادہ نو دس کے جاندا ہے کہ فلاں بندے دا میرے تے احسان ہے او دا بھلا کرے آجے، انسان ہوتے اللہ دے رسول تو بعد سب تو زیادہ احسان یا تو دی ماں دینے تے یا باپ دینے، اللہ فرماندہ جڑے بچپن جو تیری ماں تے باپ نے تیرے تے احسان کیتے ان احسانات دے بدلے ہن تو بھی انہاں تے احسان کریا کر، انسان کتنے بھی اپنے ماں باپ دے نال حسن سلوک کر لوے، کتنے احسان بھی کرے، اولاد اپنے ماں پیاں تے کوئی احسان نہیں، کیونکہ اج اولاد اپنے ماں باپ دے احسانہ دے بدلے پہ ادا کر دیئے، نہ انہاں دے احسانہ دے بدلے ادا ہونے تے نہ اولاد اپنے ماں باپ تے کوئی احسان ہونا، اس واسطے فرمایا احسان کری جا تے بھول جا، کیونکہ تو اجے ماں باپ دے احسانہ دے بدلے بھی ادا نہیں کر سکیا، ساری زندگی خدمت ادب کرو، باپ دے پسینے دے قطرے دا بدلہ ادا نہیں ہو سکدا، مان ایک رات جڑی اپنی اولاد دی جاگ لوے او دا بھی بدلہ ادا نہیں کر سکدی، قرآن مجید دے اندر اللہ نے بار بار اس موضوع بیان فرمایا، چند آیات پڑھو اگے ماں باپ دا ذکر آ جاندا ہے، چند رکوع پڑھو اگے پھر ماں باپ دا ذکر آ جاندا ہے، اللہ بار بار کیوں ماں باپ دا قرآن چ ذکر فرما رہے ہیں کہ اپنی عبادت دے بعد ذکر کر دے کہ عبادت کر کے کدھر بھولے کھچ نہ پہ جائیں کہ میں بڑا شب گزاراں، میں بڑا نمازیاں، میں بڑا تہجد گزاراں، میں بڑا حاجیاں، میں بڑا سخیاں، ہن مینوں اورے ماں پے تے ادب دی لوڑ نہیں، فرمایا میں عبادت دے نال ماں باپ دا ذکر اس واسطے کر رہے ہاں کہ رات ساری جاگ کے یہ سویرے ماں نو جھڑک مار دیتی نا تے ابو نو اکھیاں کڑ کے ویکھ لیا تے تیری رات دا جگراتا قبول کوئی نہیں، ہاں سویرے اٹھ کے ماں دے قدم تے باپ دے ہاتھ چوم، تیری رات ستیاں بھی گزر گئی، ہو سکتا رب تیری رات عبادت چ شمار کر لوے، پہلے انہاں تے احسان کر، عبادت دے بعد فرائض دے بعد پہلے اپنے ماں باپ دا حق ادا کرو، سنیے قرآن، اللہ قرآن مجید چ کتھے کتھے ماں باپ دا کیویں کیویں ذکر کر دے، نہ جلدی جلدی دو چار باتاں سنانیاں نے، انہی کو اچھی سبحان اللہ سارے فرماؤ کہ مدینے تک آواز چلی جاوے، میں نے پتہ ہے سخنیاں والے تھے جڑے میرے گوانڈی پڑھنے تھوڑے تھوڑے جنہیں میرے ارد گرد رہندے نے، انہوں نے سبحان اللہ کہنے دی عادت ذرا تھوڑی ہے،
کیونکہ محفلہ در تھوڑیاں تے تسی جاندے ہو نا رات تسا سو کے صبح کماں تے جانا ہوندا ہے تو جڑے محفلہ تے آوندے جاندے نے انہاں نوں پتہ ہے کہ بھائی کیویں سبحان اللہ کھیدی ہے مینوں بھی 2-4 سال ہو گئے نے تھوڑی زیارت کرنا ہونا تو انہاں دا بھلا ہوے کہ مینوں بلا لیندے نے تے مینوں تھوڑی زیارت ہو جاندی ہے تو مینوں سبحان اللہ سکھاندیاں بھی تانوں 2-4 سال ہو گئے نے کوئی تھوڑی بہت اجازت آئی ہوے گی نا کوئی جو ماشاءاللہ قاسم صاحب نے سبحان اللہ لے لی ہوے گی تواڈے کولوں کچھ ماشاءاللہ دیگر ثنا خان لے لین گے جیڑی کو بچ جے او مینوں دے دے میں لاہور نال لے جاواں ایک کوشش اور کرو بلا سبحان اللہ کیا ہوندے ہاتھ چوک کے بولو مینوں پتہ لگے جوندے جاگ دے چ بیٹھا ہوئے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے وہ اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت با جماعت نمازی ہو جاوے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے انہی دیر نیند نہ آوے جب تک کملی والے تے درود و سلام نہ پڑھ لیا کرے میں دا ترجمہ جے کریا کرنا ما عظمتاں کی سناواں مادیاں عظمتاں کی سناواں پڑھو یا نہ پڑھو مرضی تو آڈی ہے پر میرا دل کر دا تُسی میرے نہ رل کے پڑھو جنہوں اپنی ماں نال ایسے ویلے سن کے پیار آ رہے نا کہ میں جا کے ماں دے قدم چو ملواں اور رل کے میرے نال پڑھے تو سارے مل کے پڑھی ہیں عظمتاں کی سناواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں تار دیندیاں نے دعاواں مادیاں اور رو پہ پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں مادیاں یاد جد آیاں وفاواں میں نچیز دے مطالعے دے مطابق میں اگر کتاباں دے حوالے نہ عرض کراں تے میں اج تک زندگی چ جتنا بھی ہوتی توفیق نہ مطالعہ کیتا ہے اور میں اپنے 24 سالہ دور خطابت مجھے ویکھا میں دنیا دا ہر خطہ پھرے نوجوانوں سخنیاں والیوں میں کسی بھی عظمت والے بندے کل جدو بیٹھا نا انہوں نے علیحدہ کر کے پوچھا کہ مقام کتھوں لیے انہیں میں نے ایک جملہ ضرور بولے کہ آسی صاحب یا تو انہیں آکھا میری ماں دی دعائے یا انہیں میں نے آکھا میرے ابو دی دعائے یا انہیں میں نے آکھا جی میرے مرشد دی دعائے شاہ جی قبلہ میں جس بھی عظمت والے بندے نو بکھے نا انہیں ضرور جملہ بولے یا ماں باپ دی دعا تھی یا مرشد دی دعائے انسان عظمت اودو پہنچ دائے جدو او دی ماں یا او دی باپ دی دعا ہو جائے یاد رکھو آجڑے نوجوان آکے کہتے نا اسی صاحب تعویز لکھ دیو دم کر دیو کو وظیفہ دیو میرا کام نہیں باندا کدے آوی وظیفہ آدم آکے ویکھنا کہ شام نو امی کو لیا ابو کو بیٹھ کے آکھیا کرو جی میرا اے فلانا کام اے جڑا نہیں ہو رہا تے دعا کرو ہم بلا تے جے دنیا تو ٹھٹ گئی ہون تے قبر تے جا کے بھی آکھے نا یقین کرو قبر چ بھی تیرے واسطے رحمت نے کہ تو قبر تے بھی ٹوٹ جا میں تیرے صغیرہ گناہ معاف ہو جاندے نے یعنی ماں پہ صرف زندہ ہی رہن تے او رحمت نہیں قبر چ بھی ٹوٹ جاواں تے رحمت نے کدے اپنی امی تے ابو کو دعا کرا کے تے ویکھ پھر ویکھ تے جڑے بڑے اڑے کام نے نا او کیویں نکل دے نے انسان اپنے پل بوتے تے اس مقام تے نہیں پہنچدا انسان مسلح تے گزاریاں راتاں بھی اس مقام تے نہیں پہنچاندیاں جڑیاں ایک ماں تے باپ دیاں دعاواں پہنچا دے دیاں نے